Punjab Institute of Language, Arts and Culture دے وچ لہندے پنجاب دے پرمکھ لکھاری، کھوجکار، شاعر تے دانشور سلیم گیمی ہوراں دی قلم راہیں نکلے ہوئے اکھراں نال اساریاں ہوئیاں چار خوبصورت وادیاں دی مکھ وکھالی ہوئی تے پنجابی زبان دا دیوا چک کے پورے جگ نوں راہ وکھان والے چار قلمکاراں نوں گیمی ایوارڈ تے کیش پرائز وی دتے گئے۔ ایس تقریب وچ چیئرمین بھلیکھا ٹی وی مدثر اقبال بٹ ہوراں نے خصوصی دعوت نامے تے شرکت کیتی۔ سلیم گیمی ہوراں دیاں چار لکھتاں سیاہ چین دی چھاویں، لاہور دی خوشبو، سانجھ تے پنجابی زبان دا ارتقا نویں انداز وچ دوبارہ چھاپ کے قارئین لئی پیش کیتیاں گئیاں۔ ایس موقعے تے دوجیاں بولیاں دے ہنیرے وچ ماں بولی دا چانن تھاہوں تھاہیں کھلارن والے چار سوجھواناں نوں گیمی ایوارڈ وی دتے گئے۔ دتے جان والے چار ایوارڈز وچوں پہلا گیمی ایوارڈ اشرف سہیل ہوراں نوں، دوسرا خالد فرہاد ہوراں نوں، تیسرا راجہ صادق اللہ ہوراں نوں تے چوتھا ایوارڈ پروفیسر ڈاکٹر سعید بھٹہ ہوراں نوں دتا گیا۔ مقررین نے ایس موقعے تے نہ صرف سلیم گیمی ہوراں دے کم تے جھات پائی، بلکہ اوہناں دی سپتری شگفتہ گیمی ہوراں نوں ایس تقریب دا پربندھ کرن تے مبارکباد وی دتی۔ شگفتہ جی نوں میں بہت مبارکباد پیش کرنا چاہنی آں۔ ایہناں نے وڈا کم شروع کیتا اے۔ افضل سائر نے بہت سوہنیاں گلاں کیتیاں اور گھٹ گلاں کیتیاں، ایہہ وی بڑا اک ریکارڈ اے، ماشاءاللہ۔ تے ایہہ ادارہ تہاڈا اپنا اے، تہاڈے نال ای ساریاں رونقاں نیں۔ سلامت روو، بہت دعاواں، جیوندے روو۔ سلیم گیمی ہوراں دے سپتر کرنل ریٹائرڈ تنویر گیمی ہوراں نے اپنے والد نال گزریاں کجھ گھڑیاں دی یاد تازہ کیتی تے سامنے بیٹھے سامعین پہلے ہسن تے فیر رون تے مجبور ہو گئے۔ میرا تے ابا جی دا ساتھ پیو تے پتر دا 52 سال دا رہیا۔ جدوں ابا جی فوت ہوئے 2010 چ، تے میری عمر 52 سال سی، لیکن فوج دی وجہ توں میں ایہہ ساتھ زیادہ دیر اوہناں نوں دے نہیں سکیا۔ ایس تقریب وچ پاکستان دی پہلی سرٹیفائیڈ سافٹ ویئر انجینئر ارفع کریم ہوراں دے والد امجد کریم رندھاوا تے اوہناں دی گھر والی نے وی خصوصی طور تے رلت کیتی تے اپنے خیالات دا اظہار وی کیتا۔ میرے واسطے اوتھے بیٹھیاں اپنے اتھرو روکنے بڑے مشکل ہوئے سن، کیونکہ تن چار چیزاں کامن، میوزک، پنجابی، ارفع کریم، افضل ساحر، گیمی صاحب، بچیاں چھوٹیاں ماڈرن، جیہڑیاں اگے جا رہیاں، اوہناں دی اکھاں چ چمک، جدوں میں آیا تے چھوٹی بچیاں گا رہیاں سن، تے اوہ ساریاں چیزاں جیہڑیاں نیں اوہ ارفع دے وچ کنسنٹریٹڈ سن۔ اور افضل ساحر نوں ارفع نے لبھ کے مینوں ملایا سی۔ اسیں دوویں لائلپور دے آں، لیکن میں ایہنوں نہیں جاندا ساں۔ اور اوہ مینوں کہندی سی، "ابو جی، ایہہ سنیا کرو، ایہہ بہت اچھا بندہ گل کردا اے۔" اور رات نوں ایف ایم لا کے سننا، اور ایہہ آپس چ اک دوجے نوں نہیں مل سکے۔ تے بس میں اوہدے حوالے نال جدوں جانیا پچھانیا جانا اور ایتھے آؤنا، تے میرے واسطے بڑی اک فیلنگز ہوندی اے کہ اوہ اک پنجاب دا اصل جیہڑا پینڈو، جیہنوں ٹیبو نہیں سمجھیا جاندا، بلکہ اک آنر سمجھیا جاندا اے کہ اسیں پینڈو آں، اسیں پنجاب دے آں۔ اور ایہہ گل اوہنے بل گیٹس نال وی کیتی جا کے۔ شگفتہ گیمی ہوراں نے ایس موقعے تے بھلیکھا ٹی وی نال خصوصی گل بات کردیاں ہویاں آکھیا کہ پنجابی واسطے جنا کم ساڈے پرکھاں نے کیتا اے، اوہ اپنی مثال آپ اے۔ میرے والد صاحب سلیم خان گیمی جیہڑے آ، اوہناں نے اوس ویلے کم کیتا سی جدوں کہ پنجابی تے گل کہن والیاں نوں بڑا کجھ غلط کہیا جاندا سی۔ تے میں اپنا بچپن اوہ اپنے والد دیاں یاداں دے نال، تے کیونکہ ہن اوہناں دیاں کتاباں نہیں مل رہیاں سی اور کافی سالاں توں، اور میں اپنی تھوڑی پروفیشنل تے گھر دی زندگی چ بزی ساں۔ ہن جدوں بچے وڈے ہو گئے تے میں تھوڑا جیہا اپنا کم شروع کیتا اے تے میں گیمی ٹی وی یو کے توں وی چلا رہی آں۔ اور ایہہ چ مینوں خیال آیا کہ کیوں نہ میں جا کے کتاباں ری پرنٹ کراواں تے فیر اپنا جیہڑا پنجاب دا شہر لاہور اے اور اوہدے چ گڑھ اے، بہت سارے لوک کم کر رہے آ، میں اوہناں نال جڑت کراں تے فیر اسیں ایہنوں اک انٹرنیشنل پلیٹ فارم دے اتے اپنی ماں بولی نوں لے کے جائیے۔ ایوارڈز جتن والے قلمکاراں نے ایس تقریب نوں خوب سلاہیا تے پنجابی زبان لئی ایس تقریب نوں اک اچیچی خدمت آکھیا۔ سلیم خان گیمی پنجابی ناول دے موڈھیاں وچوں نیں۔ اوہناں نے اوس ویلے پنجابی ساہت نوں سنبھالا دتا، جدوں اجے پنجاب، پنجابی تے پنجابیت بارے گل کرنا ملک دشمنی گنیا جاندا سی۔ تقریب دے دوران مختلف گلوکاراں نے اپنے اپنے فن دا مظاہرہ کر کے حاضرین نوں خوب محظوظ کیتا تے خوب داد وی وصول کیتی۔ کیمرہ مین محمد فاروق دے نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔